اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الصلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی انبیائہ ورسلہ اجمعین صلوات الصلاة والسلام علی امیر المومنین وإمام المتقین علی ولی اللہ صلوات وخیر خلقہ مولانا وشفیعنا وطبیب قلوبنا ابی القاسم محمد صلوات مزہ کہاں ہے لچکتی کلی کے لہجے میں ایک ربائی سنو ایک شعر قصیدے دا اتے ایک دو میں وین پڑھ دے سا دربار قصر عالیہ اچھا انشاءاللہ دو پڑھ دے سو جناب حاضری ہے بی بی دے آستانے تے اور چھوٹا بھرا ہے ان دی حوصلہ افزائی واسطے حاضر تھے ایک صلوات بآواز بلند پڑھو مزہ کہاں ہے لچکتی کلی کے لہجے میں شگفتگی ہے جو میرے نبی کے لہجے میں اور علی کے نطق میں اتنا مزہ کہ خالق نے نبی سے بات بھی کی ہے علی کے لہجے ایک صلوات بآواز بلند پڑھ اقبال خان بی بی دا دربار ہے میں کو میرا کھیر تے ضمیر آدھا ہے کہ ایک روبائی ہور بھی پڑھنی چاہی دی اپنا عقیدہ بھی بالکل شو ہی کرنا چاہیے علی بغیر علی بغیر کسی پہ کرم نہیں ہوتا علی بغیر اتھا بھاویں مجمع مختصر ہوئے کیونکہ لائیو چل دی پئی ہے ہزاراں لوگ رہے تھے پہن تو میں گل کلیئر ہی کرن لگا علی بغیر کیونکہ سارے ممبران تے ایسے ایسے لوگ ہی رہ گئے جنہیں 40-50 سال پڑھائے کہ وقت لوگوں کو پتہ ہی نہیں لگا نہیں تب دیکھا سا ہائیں کیڑے پاسوں ہی کے کشتی تے سوار بڑھو علی بغیر کسی پہ کرم نہیں ہوتا کرم نہ ہو تو کوئی محترم نہیں ہوتا کرم نہ ہو تو کوئی محترم نہیں ہوتا اور تیری نماز نہ جانے کیسے ہوتی ہے علی بغیر تو کعبہ حرم نہیں علی بغیر تو کعبہ حرم نہیں ہوتا قصیدہ ایک نعرہ سنوا سکتے ہو مائک آ گیا ہے بیٹھے ہو علی آسراوی ٹھیک ہے علی پہ
پیشوا بھی ٹھیک الیاسرا بھی ٹھیک علی پیشوا بھی ٹھیک الیاسرا اس مائک دا تھوڑا جا آواز کھولو علی پیشوا بھی ٹھیک الیاسرا بھی ٹھیک علی پیشوا بھی ٹھیک الیاسرا بھی ٹھیک علی پیشوا بھی ٹھیک الیاسرا بھی ٹھیک مل کے حیدری بھی ٹھیک الیاسرا بھی ٹھیک علی پیشوا بھی ٹھیک الیاسرا بھی ٹھیک علی پیشوا بھی ٹھیک الیاسرا بھی ٹھیک علی پیشوا اچھا بھی ٹھیک تے بنیا ہویا دا تے مکیا ہویا دا الیاسرا بھی ٹھیک مہربانی سائیں بڑی مہربانی سائیں بزرگوں بہت مہربانی جناب ابتدائی مجلس اور توڑا اس انداز دے وچ اس انداز دے سننا کوئی تشریحاں دی تلوڑ ہی نہیں میں ڈائریکٹ پہلا شعر پڑھن لگا عرشاں تے جا کے نبی نے ویکھیا پردے دے اندروں علی پہ بولدا مل کے حیدری پھر پڑھو بھائی عرشاں تے جا کے نبی نے ویکھیا پردے دے اندروں علی پہ بولدا عرشاں تے جا کے نبی نے ویکھیا پردے دے اندروں علی پہ بولدا واپس آ کے ویکھیا تا بسترے تے سمرے آئے پتہ لگا نہیں تے کہ سرورد نالوں پہلے پہنچے آوی ٹھیک پہلے آ گیا آوی ٹھیک مہربانی سائیں مل کے حیدری توارے ویڑے وزدے رامن مومن خان ایک شعری قصیدے دا مہور پڑھنا ہے اور اگلا مصرع لکھ کے سائیں منظور کلام ہی تروڑ دیتا ہے آپ سمجھیں میرے مرشد علی دی تعریف لکھی ہے انہاں لکھا ہے کعبے دے اندر ولادت ہے تیری اور مسجد وچ شہادت ہے تیری سلامت رہو وسدے رہو کعبے دے اندر ولادت ہے تیری اور مسجد وچ شہادت ہے تیری کعبے دے اندر ولادت ہے تیری اور مسجد وچ شہادت ہے تیری دل وچ یہ سوچدا ہمیں کوئی نبی بھی ہووے اے آکھن دے میں کو کہ ہر قید نالوں تیری ابتدا ہوئی تھی کہ تیری انتہا بھی تھی ایک قصیدہ ہو گیا
بسم اللہ نہیں میں اس دے بدلے بھی قصیدہ پہ پڑھنا قصیدہ میں ایک ہی پڑھنا آئی تو بات بھائی ہونا آکھے گھور پڑھو چا چلو میں اس دے بدلے بھی قصیدہ پڑھنے واقعہ ایک سخیدہ پڑھنا ولید ابن ولیدہ پڑھنا ایمان تازہ کرن دے کیتے قصیدہ مرشد علی دا پڑھنا نہیں ارشا تے اگلا قصیدہ ہی سائی منظور دے پڑھا لگا نبیاں وچ بھی کوئی نہیں نبیاں وچ بھی کوئی نہیں تے ولیاں وچ بھی نہیں ایلی جیا پیر تینوں کتھوں لبسی سلامت رہو آواز تو بولو ہے کوئی آواز کھولو گزارش کیا کیتی ہے نبیاں وچ بھی کوئی نہیں تے ولیاں وچ بھی نہیں ایلی جیا پیر تینوں کتھوں لبسی نبیاں وچ بھی ایلی جیا پیر تینوں کتھوں لبسی نبیاں وچ بھی کوئی نہیں تے ولیاں وچ بھی نہیں ایلی جیا پیر تینوں کتھوں لبسی بڑا پرفیکٹ پہ سن دے ہو تو میں پہلا شعر پیش کرنے لگا ساری دنیا تو اعلیٰ محمد ہے لفظ بالا تو بالا محمد ہے ساری دنیا تو اعلیٰ محمد ہے لفظ بالا تو بالا محمد ہے ہوں دے چاچے بابے ہوں دے سہورے ہوں دے سجے کھبے بیکھو ہر پاسے رشتیاں وچ بھی کوئی نہیں تے یاراں وچ بھی نہیں سلامت راویں بڑی مہربانی سائیں توارے ویڑے وسدے راویں گل اگے ٹوروں تے اپنے پیشوا دا مزید تعارف کراواں سائیں منظور لکھے جیندی بینتے اسد جیسی ماں ہوئے جیندہ اللہ دے ناواں وچوں نہ ہوئے آباد رحمت مل کے حیدری مہربانی سائیں جیندی بینتے اسد جیسی ماں جیندہ اللہ دے ناواں وچوں نہ ہوئے جیندی بینتے اسد جیسی ماں ہوئے جیندہ اللہ دے ناواں وچوں نہ ہوئے ابو طالب جہا جیندہ بابا ظاہر ہوون دی جا جیندی کعبہ ہوئے عرشیاں وچ بھی کوئی نہیں تے فرشیاں وچ بھی نہیں ایلی جیا پیر تینوں کتھوں لبسی تمہارے ویڑے وستے رامن دو ہستیاں دے آخری دم تک زنجیر نہیں لتھے ایک مولا رضا دا بابا تو دوجا میرے امام دی چھوٹی دھی جناب معصومہ اجیں دی اس سامنے ذریعے بس میں تھا دو دکھ پڑھ دا حاضری آئی میرے مولا دے ذاکر ڈھیر آگئے سویرے فیصل خان میری کوشش ہے بھائی ابتدا دے وچ چند آنسو آ ونجن آج بی بی دی مجلس پڑھ دا تے جیندی زندگی شام مکا گئی ہو
جال جھڑکاں پیو تے قاتلاں تھوں بہوں اوکھے وقت ایک رو بند سن گنو بسم اللہ نبھا روزداراں میں ہو جال جھڑکاں پیو تے قاتلاں تھوں بہوں اوکھے وقت اللہ واسطے میرا ویڑ سمجھے نبھا سمجھے روڑا لے جکوں کفن دی جاتے میلا چولا تے بی بی آلیہ آپ وا گئی ہو جائے دی موت سجاد مہاری خون رات 40 سال بسم اللہ میں تو تک حسین دا تارس کھڑا سنوائیں دا روح بسم اللہ فیصل بھائی مومن خان چاچا اقبال خان جھاوریاں دا ایک ذاکر آئی ملازم حسین ناصر اسے رنگ رہی میں ذاکر ہاں راول پنڈی دی ایک مجلس آئی وہ ایمیں بند پڑتا پہ آئی تے بند دے وچ بی بی دی غربت پہ سنوائیں دا آئی بزرگوں ایمیں بند سنوائیں دے اس ایک وین پڑھائی اس وین دو تے مجلس مک گئی آئی بی بی دی نگری دربار دی مجلس تے تک وہ وین سنوائیں دا انہاں پڑھائی کہ میری سین بھیرا دے سامنے ہاتھ چا جوڑے آ تے ہاتھ جوڑ کے آدھی آئی زندان دے وچ میں مر ونجڑے تے میں کوئی شام دے وچ دفنائے نہیں او بیل فرض جے کوئی مجبوری ہو بھی میرا کبار نشان اگر دفناو نہیں پووی تو بات میری کبر دا نشان نہ بڑھاوے تیرا پرسہ قبول ہوئے بسم اللہ وسدارہ میں ہو بیل فارس جے کوئی مجبوری ہو بھی میرا کبار نشان بڑھائے میری چوتھی سطر تے دید رکھے بی بی ایک وصیت کی تھی ہے بی بی آنکھے جے کفن سجاد یزید دیوی تے میں کو اوندہ کفن پوائے نہیں ہو ایو میلا چولا کافی احسان کہیں دا بات اسے میلے چولے نال دفناویں چا میں جان دیا شام اچھ تو غریب ہے بسم اللہ تیو میلا چولا ایو میلا چولا ہو کافی احسان کہیں دا میرے حصے دے آنسو آگئے ماشاءاللہ مجمعی ڈھیر سارا ہو گئے چلو ایک وین میں ہور پڑی بنجا ٹور گئی حسین دی تھی دنیا تو شام دی حویلی تے کئی دیہندہ اکٹھا پانی جناب سجاد کو ملا جائے پانی دے نال بی بی دا غسل شروع ہویا شام دی حویلی دے وچ پردہ تے کچھ شام دی عورتیں آئیں جنہاں بی بیاں کو آکھے کہ اسد وادی نال امداد کرے سو
اللہ واسطے سمجھ کے رویں تے کئی گھنٹے گزر گئے پردے تے باہروں مہاریہ بیٹھے میرے امام سوال کی تے اما فضا میری بہن دے غسل تے اتنے گھنٹے کیوں لگ گئے اگر دل دکھے تو سید سمجھ کے معافی دیوائے اندے بدلے تے وچ میرے کول بھائی لفظ کوئی نہیں ورنہ میں باندے لفظ بدلا کے پڑھا اتنے گھنٹے کیوں گزر گئے تا اندرو بی بی فضا جواب دیتے زنجیر نہیں لاندے بھین تیری دے تے میرا قیدی پتر سجا دے تے زنجیر پہ واسطے نہ ہڈیاں ویچ منہ بند تھی گئے زخمہ بسم اللہ بڑا سونا پرسا ریتے اگر سارے ماتم کرو تو آسوی صاحب تھے کہ مرثیہ پڑھا جا ٹھہر بھائی کڑیاں آلے ہتھا تے میرے امام بھین دا میہ چاہے لوگاں سوال کی تے کون ہے ایک کہیں دا میہ چاہے رونے میرا امام تے جواب دیتے جیند روان تھوں تنگ شامی او روان والی مارے گئی ہون ماتا بھی کریں دا تے سندہ بھی مارے گئی ہے جڑی شمیر دیا جھڑے کا جھال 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 کے کری اپنا ختم سفارے گئی تیریاں دھیاں دے پردے سلامت ہوئے آخری وین میں اپنی ماما تے بھیڑی دے حصے دا پڑھ دا ایتا سجادہ وین آئی ہے زندان دے وچو ایلیس کر دی ماں دی کوکائی تھی دردہ تھوں آزاد میری جھولی کر برباد گئی تھی بسم اللہ تیرا پرسہ قبول ہوئے تھی دردہ تھوں آزاد میری جھولی کر برباد گئی تھی دردہ میری جھولی کر برباد گئی ہاتھ رکھ زخمی رخ سارا